نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واوا صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرَهُ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا وَلَوْلَا أَن ثَبَّتْنَاكَ لَقَدْ كِدتَّ تَرْكَنُ إِلَيْهِمْ شَيْئًا قَلِيلًا إِذًا لَأَذَقْنَاكَ ضِعْفَ الْحَيَاةِ وَضِعْفَ الْمَمَاتِ ثم لا تجد لك علينا نصيرا صدق اللہ العظیم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات ساڑھے خطبات جمعہ دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا عنوان جاری ہے گزشتہ تو پیوستہ جمعے پچھلے جمعے تو قبل میں اس عنوان نو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے قبول ایمان تک ذکر کر چکے ہیں. اس تو آگے آج میں اپنے بات دا آغاز کرانگا اس موضوع نو آگے شروع کرانگا کہ جس وقت حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جیسیاں عظیم ہستیاں جنہاں نو مکے دے اندر ایک روب حاصل سی مقام حاصل سی جو کہ چودھری قسم دے بندے سن اسلام دے اندر داخل ہو گئے اسلام نو قوت ملی غلبہ ملیا اور مسلمان کھل کھلا کے بیت اللہ دے سین دے اندر نماز پڑھن لگ پے علمی حلقے اور مجلساں قائم کرن لگ پے. مشرکین مکہ جو کہ مسلسل آپ دی اس دعوت نو روکن دیاں تدبیراں کاوشاں اور بہت ساریاں کوششاں کر چکے سن ہن ایک نویں انداز نال سوچ دے نے کہ کی کیتا جائے. دن بدن دعوت بڑھتی جا رہی ہے اور دار ارکم دے وچوں نکل کے بیت اللہ دے سین دے اندر اور مکے شہر دے اندر آ گئی. ہن کی کیتا جائے؟ قبیلہ بنو عبد شمس دا سردار اور بڑے عزت اور مقام و مرتبے والا بندہ عتبہ بن ربیعہ یہ کہہ لگا تسی مینوں
ایک دفعہ موقع دیو, میں بھی اپنی کوشش کر کے ویخ لواں. انہوں نے کہا ٹھیک ہے موقع دینے ہیں, سانوں تے دعوت رکنی چاہیے. کہنے لگا میرا یہ ذہن ہے, چونکہ قبیلے دا سردار سی, وڈیرا سی, چودھری بندہ, کہ جدوں بھی کوئی بندہ احتجاج کرتا ہے, تحریک دا آغاز کرتا ہے, وہ دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے. تو جدوں مقصد پورا ہو جائے تو دا کام ختم ہو جاتا ہے. تسی ویکھتے ہو نا کئی لوگ احتجاج کرتے ہیں, جلوس کٹتے ہیں, مارچ کرتے ہیں, پھر مک مکا کر کے لے دے کر کے تو چپ کر کے واپس آ جاتے ہیں. کئی دھرنے, کئی مارچ, کئی احتجاج, کئی جلوس, انجام کی ہوتا ہے, نتیجہ کی ہوتا ہے, کچھ لے دے کے مک مکا کر کے اپنے مطالبات منوا کے تو واپس آ جاتے. انہیں کہا میرا تجربہ تو یہی ہے کہ انج ہی ہوتا ہے. چلو اگر یہ مقصد بھی نال بندے جوڑ کے اپنی ایک تنظیم بنا کے اپنی قوت بنا کے سارے خلاف مقابلے تے کھڑے ہو کے جے کچھ لینا مقصد ہے تو میں جا کے گل بات کر لینا, تے جو منگے گا جس چیز دا مطالبہ کرے گا میں ماننا ہونا جے, تے پھر وہ دے کے اس دعوت تو جان چھڑا لواں گے. انہوں نے کہا ساڈے والوں تینوں پورا اختیار ہے, جویں منن, جو مطالبہ کرن, جو منگن تو من لویں, اسی انشاءاللہ مطالبہ پورا کر دیاں گے. اے عتبہ بن ربیعہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آیا. آپ بیت اللہ دے قریب بیٹھے نے, آ کے لاگے بہ کے کہنے لگا تسی جڑی تحریک دا آغاز کیتا ہے, جس مشن دا آغاز کیتا ہے, میں یہ چیزاں ویکھ رہا, تہاڈا مقام, تہاڈا مرتبہ صرف تہاڈے قبیلے اندر نہیں بلکہ پورے مکے دے اندر ایک مسلمان ہے. تہاڈا حسب و نسب بہت اعلیٰ ہے, تہاڈی سیرت صورت بہت اعلیٰ ہے, تہاڈا کردار بہت اچھا ہے, تے اس وجہ تو تہاڈا مقام و مرتبہ ساڈے اندر پہلے ہی بہت زیادہ ہے. تے آ جڑا تساں کام شروع کیتا ہے یہ دے نال مکے دے وچ لڑائیاں پی گئیاں نے, گھراں دے گھر برباد پہ ہوندے نے. کتے باپ مسلمان ہو گیا تے بیٹا نہیں, کتے بیٹا ہو گیا تے باپ نہیں, کتے خاوند ہے, کتے بیوی ہے, کتے بھرا نے, ہر گھر دے وچ لڑائی پی گئی ہے. جے تیرا اس تحریک نو چلان دا مقصد انجام کچھ حاصل کرنا ہے تے سانو ہونے ٹائم نال دس دے, جو تیرا مطالبہ اسی پورا کر دینے. اگر تیرا مقصد مال حاصل کرنا ہے تو تو حکم کر, سارے مکے دا مال دولت تیرے قدمہ جو رکھ دینے ہیں, مکے وجہ تیرے تو ود کے مالدار کوئی نہیں ہوئے گا. دوسری گل, اگر تیرا مقصد عہدہ لینا ہے اسی تینوں اپنا سردار مان لینے, تیرے تو بغیر اسی اپنا کوئی فیصلہ نہیں کران گے, کوئی گل بات تیرے تو بغیر نہیں کران گے, ہر معاملے اندر تینوں اگے رکھا گے. تیسری گل, جے تیرا مقصد ان تنظیم بنا کے بندے نال جوڑ کے بادشاہ بننا ہے اسی تینوں اپنا بادشاہ بنا لینے ہیں. چوتھی گل, اگر تیرا مقصد پیار محبت والا ہے یا تینوں کسی نال پیار ہو گیا ہے, تو کتے شادی کرنا چاہنا ہے تے او دے واسطے تو اپنی قوت بنا رہے ہیں, مقام بنا رہے ہیں, ٹور بنا رہے ہیں. جس سردار دی بیٹی, جس گھرانے دی بہن تینوں پسند ہے, تو ایک دفعہ حکم کر, اسی تیرے نال 10 عورتاں دا نکاح کرن نو تیار ہاں. پنجویں گل کہ اگر تیرا مطالبہ کوئی نہیں, تینوں چاہیے کچھ نہیں, تے پھر سانو انج لگتا ہے کہ جویں نعوذ باللہ تیرے تے کوئی جن پوت وہ سوار ہو گیا ہے, تیرے تے کسی جن دا سایہ ہے تے انہیں تینوں مجبور کیتا ہے آ سارے کام کرن تے. جے تینوں کوئی ایہو جہا مسئلہ ہے تے تاں دس, اسی تیرا علاج کرواواں گے, جنہ پیسہ لگے گا لگاواں گے, جویں تیرا علاج ہو سکیا کرواواں گے. تے جب تک تینوں آرام نہیں آ جائے گا, اے جن پوت دا سایہ تیرے تو نہیں لتھ جائے گا, انہی دیر تک اسی تیرا علاج کرواندے رہواں گے. یہ ساریاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال کردا ہے.
کیونکہ انہیں کہا سی کہ میں تہاڈے نال گلاں کرن آیا, میری گل سنو. نبی پاک نے فرمایا تسی جو سناؤ گے نا اے ابو الولید, میں تہاڈی گل سناں گا. انہیں اپنی 5 باتاں پیش کیتیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو الولید تیری گل پوری ہو گئی ہے؟ کہنے لگا ہاں میری گل پوری ہو گئی ہے. انہاں 5 گلاں وچوں جیڑی گل تو کہنا ہے اسی اوویں کر دینے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن مینوں جو مسئلہ ہے حل پوچھن آیا کرن آیا نا کہ جو مسئلہ ہے دس جو چاہیے ہے میں وہ حل کراں. ہن مینوں جو مسئلہ ہے میں وہ مسئلہ بیان کراں؟ کہنے لگا ہاں بیان کرو. جویں تساں دھیان نال میری گل سنی ہے ایویں دھیان نال ہن میں تہاڈی گل سناں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لے پھر مینوں کی مسئلہ ہے, میرا مسئلہ سن. مسئلہ کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن پاک دی سورہ حامیم سجدہ دی تلاوت شروع کر دیتی. آپ نے فرمایا ابو الولید میرا مسئلہ سن. بسم اللہ الرحمن الرحیم حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون بشیرا ونذیرا فأعرض اکثرهم فهم لا يسمعون وقالوا في قلوبنا أكنة مما تدعونا وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين إن الذين لا يؤتون الزكاة وهم بالآخرة هم كافرون إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون قل إنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين وتجعلونه رواسي من فوقها وبارك فيها وقدر فيها أقواتها في 4 أيام سواء للسائلين وأوحى في كل سماء. اللہ پاک دا قرآن ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين فقضاهن 7 سماوات في يومين وأوحى في كل سماء أمرها وزينا السماء الدنيا بمصابيح وحفظا ذلك تقدير العزيز العليم. فإن أعرضوا فقل أنذرتكم
साइकतम मिसला साइकती आदिम व समूद। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सूरह हामीम सजदा दी तिलावत शुरू कर दी। इन्हें वादा कीता सी जिवें तुसां मेरी गल ध्यान नाल सुनी है मैं तुहाडी गल ध्यान नाल सुनांगा। दोवें हाथ पिछे जमीन नाल टेक लगा के ते कुरान दी तिलावत सुन रहा है। जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इस आयत ते पहुंचे फ इन आरज़ू फकुल अनज़रतुकुम साइकतम मिसला साइकती आदिम व समूद। अरबी दा माहिर सी, अरबी दान सी, गल्लां समझ रहा सी। जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ए ऐत पढ़ी ते बेसाख्ता उठिया, उठ के ते नबी पाक दे मुंह ते अपना हाथ रखिया, कहंदा अल्लाह दा वास्ता ही अगे ना पढ़ी, मैनू इंज लगदा है जिवें हुणे मेरे उत्ते अजाब नाज़िल हो जाएगा, मैनू इंज लगदा है जिवें हुणे मेरे उत्ते आसमान डिग पेगा। अल्लाह दा वास्ता ही होर ना पढ़। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुरान पाक दी तिलावत जारी रखी। आप पढ़ते गए सजदे तक पहुंच गए। आपने सजदा कीता, आपने फरमाया अबुल वलीद तेनू मेरे पैगाम दा मेरे मसले दा पता लग गया ही? कहने लगा हाँ पता लग गया है, मैनू समझ आ गई है। नबी पाक ने फरमाया हुण तू जान ते तेरी कौम जाने। अबुल वलीद उतबा बिन रबिया उठिया ते पिछा मुड़ पिया। जदों मक्के दे चौधरियां ने वेखिया उतबा बिन रबिया वापस आ रहा है, आपस दे अंदर एक दूजे नू कहन लगे यार जिवें उतबा गया सी उवें वापस नहीं आ रहा। ओ उतबा जिस जोश नाल गया सी उंज वापस नहीं आ रहा, उतबा बदल गया जे। एदी चाल दस दी है, टोर दस दी है, चेहरा दसदा है, उतबा बदल गया जे। उतबा बिन रबिया कोल आया, कहने लगे हाँ अबुल वलीद की मामला है। ते उतबा बिन रबिया कहने लगा ए मक्के वाले हो, जो कुछ मैं सुन के आया मैं समझ के आया, मैं तानू एहो मशवरा देंगा इनू एदे हाल ते छड़ दियो, एदा रस्ता ना रोको, एदा मुकाबला ना करो, एदे मुखालफ ना बनो, इनू एदे हाल ते छड़ दियो ते अलग थलग हो जाओ। एदा वास्ता पै गया है पूरे अरब नाल, एदी दावत फैलदी जा रही है। अगर अरब वाले मिल के इनू कतल कर देंगे ते किसे दे हथों तुहाडा कम हो जाएगा, तुहाडे हाथ खून नाल रंगीन नहीं होणगे। ते जे ए गालब आ गया जो कलाम मैं सुनाया जे हुण कुछ ना कुछ हो के रहेगा, कोई ना कोई इनकलाब आके रहेगा। ते जे ए गालब आ गया ते मक्के वाले सानू मुफ्त विच इज्जत मिल जानी जे। जे अरब ने मिल के कतल कर दिता तो किसी दे हथों तुहाडा काम हो जाएगा, तुहाडे हथ महफूज रहणगे। ते जे गालब आ गया तुहाडी इज्जत मुफ्त विच बन जाएगी, कलमा पढ़ के फिर नाल रल जिओ। तुसी एदी बरादरी जे, खानदान जे, एदे कौम कबीले वाले जे, एदी बादशाहत तुहाडी बादशाहत, एदी इज्जत तुहाडी इज्जत है। जे गालब आ गया तो मक्के वाले हो नाल रल जियो, एदे नाल रल के अल्लाह तुहानू मुफ्त विच इज्जत दे देगा। कहने लगे अबुल वलीद इंज लगदा है जिवें तेरे ते भी ओदा जादू चल गया है। कहने लगा तुसी हुण भावें जादू कहो ते जो मर्जी कहो, जो मैं सुनिया है एक कलाम ना शेर है ना नजूम है ना कहानत है, एक कलाम बड़ा पुर असर है। इन्हें गालब आके रहना जे, जो मैं समझिया मैं दस दिता जे, अगों अपनी मर्जी करो। मक्के वालियां ने जदों किसी तरह गल बनती ना वेखी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल फिर मिल के आए। अच्छा हालात इंज दे इन्हां दे बन गए ने, एक कदम अगे थे एक कदम पिछे।
کدی سخت تے کدی نرم، کدی جھگڑا تے کدی صلح، کدی صلح تے کدی جھگڑا، کدی ترغیب تے کدی ترہیب، کدی ترہیب تے کدی تخویف ہے، نہ فرار ہے نہ اقرار ہے، پھنس گئے نے، ان کی کریے؟ مل کے آ گئے، پھر سودے بازی کہن لگے انج کر تو ساڈیاں نو منی جا، اسی تیرے نو منی جائیے، جے ساڈے سچے ہون گے تے تینوں حصہ مل جائے گا، جے تیرا سچا ہوئے گا تے چل اسی سانو حصہ مل جائے گا۔ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے قل افغیر اللہ تأمرونی عبد ایھا الجاہلون۔ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے قل افغیر اللہ تأمرونی عبد ایھا الجاہلون۔ او جاہلو بے وقوفو، میں رب نو چھڑ کے اے ہتھاں دے بڑھائے ہوئے انہاں نو پوجا؟ ہائے میرے اللہ، او کلی شرک بدعت دی چھوڑ میاں، دل نال خدا دے جوڑ میاں، او کلی شرک بدعت دی چھوڑ میاں، دل نال خدا دے جوڑ میاں، منہ مشرکاں والوں موڑ میاں، کہو لا الہ الا اللہ۔ اے کلمہ عجب خزانہ ہے، کر عمل نہ بن دیوانہ ہے، ایویں زندگی پیا گوانا ہے، کہو لا الہ الا اللہ۔ او پائیو کلمہ پڑھدا جیڑا اے، او پائیو جیڑا کلمہ پڑھدا اے، وچ کفر شرک نہ وڑدا اے، او جنت دی پوڑی چڑھدا اے، کہو لا الہ الا اللہ۔ اے دا معنی اے معبود اکو، اے دا معنی اے معبود اکو، او خالق تے مسجود اکو، او مالک تے معبود اکو، کہو لا الہ الا اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں توحید دی دولت چھڑ کے کیوں شرک کراں؟ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دے میں رب نو چھڑ کے اے ہتھاں دے بنائے ہوئے نہیں پوج سکدا۔ سننا تے عام نال اللہ پاک نے فرمایا وَإِنْ قَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ لِتَفْتَرِيَ عَلَيْنَا غَيْرَهُ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا وَلَوْلَا أَنْ ثَبَّتْنَاكَ لَقَدْ كِدتَّ تَرْكَنُ إِلَيْهِمْ شَيْئًا قَلِيلًا إِذًا لَأَذَقْنَاكَ ضِعْفَ الْحَيَاةِ وَضِعْفَ الْمَمَاتِ ثُمَّ لَا تَجِدُ لَكَ عَلَيْنَا نَصِيرًا۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ اللہ قرآن دے نور نال ساڈا سینہ منور کر دے، اللہ قرآن نو ساڈے دلاں دی بہار بنا دے۔ اللہ دے فضل و کرم نال قرآن پڑھن دا تے میرا اپنا بڑا شوق ہے۔ توجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دعوت دین دے جا رہے نے، دعوت بڑھتی جا رہی ہے۔ اے مشرکین مکہ تدبیراں سوچ دے جا رہے نے۔ مشرکین مکہ نے پھر ایک اور حل سوچیا، کہن لگے جے واقعی اللہ دا نبی ہے، واقعی اللہ دا رسول ہے، پھر ایک اور طریقے نال آزما لینے امتحان کر لینے تاکہ گل پکی ہو جائے۔ انہاں نے اپنے کچھ بندے وفد بنا کے یہودیاں وال بھیجے۔ او یہودی جو اہل کتاب نے، جو تورات پڑھتے نے، جو اپنے دین نال شریعت نال وابستہ نے، انہاں وال اپنا وفد بھیجیا کہ ساڈے کول ایک بندہ ہے جنے
نبوت دا اعلان کیتا ہے تسی سانو کچھ سوال دسو اسی انہوں سوال کریے یہودیاں نے آکھیا جے انہیں نبوت دا اعلان کیتا ہے جے او دا دعویٰ ہے کہ میرے کو آسمان تو وحی آندی ہے فرشتہ رب دے پیغام لے کے آندا ہے پھر او دے کولوں 3 سوال کرو اگر سوالاں دے جواب دے دوے پھر وہ واقعی نبی جے انہاں سوالاں دے جواب نبی تو علاوہ کوئی نہیں دے سکتا چونکہ تورات دے اندر نشانیاں علامات سارا کچھ پڑھتے سن کہنے لگے 3 سوال نے انہاں دا جواب نبی تو علاوہ رسول تو علاوہ کوئی نہیں دے سکتا سوال کی نے کہنے لگے انہوں پوچھو کو 5-7 بندے نے جنہاں نے دین دی خاطر کاروبار چھڑیا سی بادشاہ دا مقابلہ کیتا سی وہ بندے کون نے دوجا سوال ایک ایسا بندہ ہے جنہیں پوری زمین دے سفر کیتے مشرق و مغرب تک پہنچیا وہ بندہ کون ہے او دا واقعہ کیے تیسرا سوال کہ روح کی چیز ہے یہ 3 سوال نے نبی تو علاوہ کوئی جواب نہیں دے سکتا یہ سوال لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پھر آیا وفد اگر تسی اللہ دے نبی اور رسول ہو تو آنے کو جبریل فرشتہ وہی لے کے آندا ہے انہاں سوالاں دے جواب دیو انہاں نے سوال پیش کیتے اللہ پاک نے پوری سورہ کاف نازل کر دیتی اللہ پاک نے فرمایا او 3 4 یا 5 7 بندے جنہاں نے وقت دے بادشاہ دا مقابلہ کیتا تے پھر اپنا کاروبار چھڈیا اللہ پاک نے فرمایا او صحابہ کاف نے واضرب لہم اللہ پاک نے انہاں دا قصہ واقعہ پورا بیان کر دیتا ویسے میں بیان کر چکے ہیں صحابہ کاف دے بارے مجموعہ پڑھا چکے ہیں میں صرف اشارہ کر رہے ہیں او صحابہ کاف نے دوسرا سوال او کیڑا بندہ ہے جنہیں پوری زمین دے سفر کیتے تے مشرق و مغرب تک پہنچیا او دا واقعہ کی ہے اللہ پاک نے سورہ کاف دے اندر اے بھی جواب دیتا کہ او بندہ بادشاہ ذوالقرنین نے جنہیں اپنے وسائل دے نال سفر کیتا ہے اوتھوں تک پہنچ گیا جتے سورج غروب ہوندا ہے اونے مغرب تک پہنچیا تے سورج غروب ہوندا اپنیاں اکھاں نال ویکھیا ادھروں سفر کیتا تے زمین دا دوسرا کنارہ مشرق تک پہنچ گیا مشرق دے بالکل قریب پہنچیا انہیں سورج طلوع ہوندا اپنیاں اکھاں نال ویکھیا او ذوالقرنین بادشاہ ہے میں ادھے بارے بھی جمعہ پڑھا چکے ہیں پورا دے حالات و واقعہ سارا کوئی بیان کر چکے ہیں تیسرا سوال ہے کہ روح کی ہے اللہ پاک نے فرمایا یسألونک عن الروح قل الروح من امر ربی قل الروح من امر ربی وما اوتیتم من العلم شیئا الا قلیلا اللہ پاک نے فرمایا سونیا روح دے بارے سوال کر دینے انہاں نو کہہ دے قل الروح من امر ربی روح میرے رب دا امر ہے میرے اللہ دا حکم ہے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تفصیل نال سوالاں دے جواب دے دیتے وچوں من گئے کہ واقعی اللہ دا نبی رسول ہے ہن پھر کی کیتا جائے آپس دے اندر مشورہ کر دینے پھر انج کرنے ٹائم لینے کو گلاں سیکھنے سمجھنے کسے طرح منانے ہو سکتا ہے کچھ ساڑیاں مننے کچھ اسی منیے تے رال مل جائیے کہنے لگے جے تسی اللہ دے نبی ہو تے سانو تہاڈا ٹائم چاہیدا ہے ساڈے کول آیا کرو وقت دیا کرو ساڈے سامنے اے وحی دیاں خبراں اے علم بیان کریا کرو لیکن انج نہ ہووے کہ جتھے اے تہاڈے کول اے صحابہ کرام غلام بیٹھے نے مظلوم بیٹھے نے ماڑے بیٹھے نے جتھے بلال ورگا غلام بیٹھا ہے اور جتھے
اس طرح دے ماڑے ماڑے لوگ بیٹھے نے اسی اوتھے نہیں بہنا ساڈے واسطے الگ مجلس ہوئے اسی وڈیرے سردار چودھری مالدار سرمایہ دار انہاں غلاماں یتیماں مسکیناں غریباں فقیراں دے نال اسی نہیں بہ سکدے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ نرمی دا مظاہرہ کیتا آپ نے سوچیا چلو ٹھیک ہے اسلام دی دعوت پیش کران گا جدو سنن گے تے ہو سکتا ہے من لین گے آپ نے کچھ نرمی وکھائی تے ٹائم دین دا سوچیا اللہ پاک نے فرمایا سونیا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ اللہ پاک نے فرمایا سونیا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ اللہ پاک نے فرمایا سونیا نہیں جنہاں نے کلمہ پڑھیا ہے ایمان قبول کر لیا ہے اور کلمے واسطے کر چھڑیا مال چھڑیا تجارت چھڑی کاروبار چھڑے پینا پرا چھڑے تیرے نال مل گئے جڑ گئے مارا کھادیاں تکلیفاں برداشت کیتیاں اج انہاں نو چھڑنا نہیں انہاں دی خاطر ہن ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم جو بلال نو پاسے کر کے تے ابو جال دے کول بیٹھے ہون تے ٹائم دتا ہوئے تے گلاں باتاں ہوندیاں ہون تے کارکناں دا پھر دل ٹوٹدا ہے کہ نہیں بھی اوکھے ویلے اسی نال چلدے رہے ہیں جدوں مشکل حالات سن اسی قربانیاں دیندے رہے اج قوت مل گئی ہے تے اج ٹور پھر چودھریاں دا ہو گیا ہے اللہ پاک نے فرمایا سونیا نہیں ولا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہ اللہ پاک نے فرمایا سونیا جنہاں نے اوکھے ویلے ساتھ دیتا ہے انہاں نو چھڑنا نہیں اے گل من دینے مندن سن دینے سنن انہاں دی مرضی پر اوکھے ویلے دے کارکناں نو چھڑنا نظر انداز کرنا انہاں نو کنڈ نہیں کرنی سننا تے عام نال ہن اگے معاملہ چل پے جڑی میں آیت پڑھ رہا سی اللہ پاک نے فرمایا سونیا ان قادو لا یفتنونک عن الذی اوحینا الیک لتفتری علینا غیرہ وَإِذًا لَاتَّخَذُوكَ خَلِيلًا سونیا ہو سکتا ہے یہ تینو اللہ دے پیغام تو بہکا دین پھسلا دین تیرے نال دوستی کر کے محبت کر کے پیار کر کے ہو سکتا سی انج کر دین دے وَلَوْلَا أَنْ ثَبَّتْنَا کا اگر تینو اسی ثابت قدم نہ رکھ دیں اسی تینو مضبوط نہ رکھ دیں لَقَدْ كِتَّ تَرْكَنُ إِلَيْهِمْ شَيْئًا قَلِيلًا اللہ پاک نے فرمایا سونیا ہو سکتا سی تینو اپنے ول مائل کر لیندے اگر تو تھوڑا جیا بھی جھک جاندا تے ساڈے تو دور ہو جاندا ہائے میرے اللہ پر نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی حفاظت دے اندر نے وحی دے پابند نے اللہ پاک دے حکم دے تابع نے سننا تے آن نال اے ساریاں سکیماں چل رہیاں نے تے سردار ابو طالب جن نے اپنے باپ عبد المطلب دے نال آخری وقت دے اندر عہد و پیمان کیتا سی کہ اپنی اولاد تو ود کے اپنے بھتیجے محمد دا خیال رکھاں گا وہ بھی ہر ویلے پریشان ہے کہ کتے میرے
भतीजे उत्ते कोई हमला आवर ना हो जाए। दिन रात मक्के वालियां दियां साजिशां, इन्हां दियां मुखालफतां, इन्हां दियां तदबीरां। फिर सरदार अबू तालब दे सामने कुछ चीज़ां आईयां कि अबू जाल ने पत्थर लैके नबी पाक दा सर कुचलना चाहया, अल्लाह ने बचा लिया। दूजी चीज, उकबा बिन अबी मोईत ने आप दे गल पाक अंदर कपड़ा पा के ते वट दिते, आप दे गल पाक नूं घुट दिता, अल्लाह ने बचा लिया। तीसरी चीज, उमर बिन खत्ताब तलवार लैके आप नूं कतल करने वास्ते निकल पिया, अल्लाह ने मारन वाले नूं मुहाफिज बना दिता ते रब दा अमर है। चौथी चीज, इन्हां ने सरदार अबू तालब को मुतालबा कीता सी कि अपना भतीजा दे दे, दे बदले साडे कोल एक नौजवान लड़का लै ला, अपना भतीजा दे दे ताकि असी ओनू कतल कर दईए। ये खदशात एक बाप दे ज़हन विच खटकदे रहिंदे और सरदार अबू तालब बाप दी तरह आप दा मुहाफिज निगरान सी। वो बराबर परेशान है कि अगरचे अमीर हमजा, अगरचे उमर बिन खत्ताब नाल ने, पर हर वाले नाल ते नहीं ना तुरे फिरदे। जे खुदा ना खास्ता किसी वेले ना हमला कर दिता, जे मेरे जिउंदे जी मेरे भतीजे नूं कुछ हो गया ते अपने बाप नूं की मूँह विखावांगा जिहदे नाल उदों अहद कीता सी कि सरदार जी मैं तुहाडे पोते दी हिफाजत करांगा, मैं दी हमायत करांगा। सरदार अबू तालब ने इन्हां खदशात दे पेशे नज़र अपने कबीले नूं कट्ठियां कीता। बनु हाशम ते बनु मुत्तलिब, इहदी जिन्नी औलाद सी सारियां नूं कट्ठियां कीता। कहण लगे, ऐ बनु हाशम बनु मुत्तलिब मेरे कबीले वाले हो, तुहानूं पता है ना कि मेरे भतीजे और तुहाडे भरा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे खिलाफ मक्के वाले सारे इकट्ठ कर रहे ने, साजिशां कर रहे ने। भावें साडा ओदा दीन वाके पर खून एक है, मेरे नाल अहदो पैमान करो, मैं वडेरा हो गया, बूढ़ा हो गया, मेरे नाल सारा कौम कबीला वादा करो, हलफ दियो, कोई मुस्लिम है खैर मुस्लिम है, कोई ओदे नाल है कोई ओदे नाल नहीं, सारे मैनू हलफ दियो कि अपने जिउंदे जी इहदी हिफाजत करोगे। सरदार सी कौम दा, सारे आख्या ठीक है। जिन्हें कलमा पढ़िया नहीं पढ़िया सारे वादा किया कि साडे जिउंदे जी अगर कोई इहदे ते हमला आवर होएगा, जिन्हें कलमा पढ़िया वो तो अगे ही नाल ने, जिन्हें कलमा नहीं पढ़िया उन्हें कोई हमला आवर होएगा, असी इस बिना ते पिछा नहीं हटांगे कि इहदा साडा दीन वक हो गया है, असी इस बिना ते नाल खड़े होवांगे कि साडे कबीले दा बंदा है। वादा हो गया, बैतुल्ला दे सेन अंदर इकरार हो गया। जदों मक्के वालियां वेखिया, अच्छा जदों अहदो पैमान होया ते विचों अबू तालब दा सगा भरा अबू लहब ये उठ के निकल पिया। लगा ना भी मैं इस वादे में शामिल नहीं जे, नबी पाक दे खानदान दा वाहद बंदा सी अबू लहब, जिहड़ा सब तो बड़ा मुखालफ रहा है। कह लगा मैं नहीं जे नाल, मैं उन्हां नाल ही जे। ये उठ पिया। बाकी सारे कबीले वालियां ने अहदो पैमान कर लिया, हिफाजत करांगे। जदों मक्के दे दूसरे चौधरियां नूं सरदारां नूं पता लगा कि सारा कबीला इकट्ठा हो गया है, ओदी हिफाजत ते काम होर मुश्किल हो गया है। उन्होंने फिर मीटिंग बुलाई, इजलास बुलाया, हुण नवीं साजिश, हुण मुकाबला किवें करिए, हुण काम भारा हो गया है। फिर एक नवीं गल तजवीज़ सामने आई कि इन्हां दा बाईकाट करो। की करो? बिल्कुल इन्हां कोलों ना किसी रिश्ता लेना है तो ना किसी रिश्ता देना है, ना सौदा खरीदना है ना सौदा बेचना है, ना किसी ने इन्हां नूं बुलाउणा है ना कलाम करनी है, ना इन्हां वल जाना है तो ना इन्हां नूं अपने वल बुलाना है, ना आउण देना है। बिल्कुल बाईकाट करो, किसी किस्म दी नाल खरीदो फरोख्त लैन देन मामलात कुछ नहीं होएगा। ये तजवीज़ आई, सारियां ने पास की, हलफ चुकिया, फिर सहीफा एक तहरीर लिखी, सारियां ने उहदे उत्ते दस्तखत कीते, अंगूठे लगाए कि असी सारे जामन हाँ
یہ صحیفہ لکھیا بغیز بن عامر نے، عہد و پیمان کر لیا، صحیفہ لکھ لیا کہ مکمل طور تے بائی کاٹ کران گے، کسی نے ساتھ نہیں دینا، تعاون نہیں کرنا، خرید و فروخت، لین دین، معاملات سب کچھ ختم۔ صحیفہ لکھ کے تے بیت اللہ دے اندر لٹکا دیتا۔ عمل شروع ہو گیا۔ یہ سارا قبیلہ بنو ہاشم بنو مطلب پریشان ہو گئے بھی کی کریے، کوئی بلاؤندا بھی نہیں، کوئی بولدا بھی نہیں، کوئی لین دین نہیں کردا، آن جان نہیں، بالکل قطع کلامی ہے۔ اے آہستہ آہستہ محصور ہندے ہندے شیب ابی طالب دے اندر قید ہو گئے۔ اے 7 نبوت اور محرم الحرام یعنی کہ 6 نبوت 6ویں سال آخر تے ذی الحج دے اندر حضرت عمر اور حضرت امیر حمزہ 3 دن دے فاصلے نال مسلمان ہوئے، تے کو محرم دا مہینہ چڑھ دے آئی اے بائی کاٹ ہو گیا، نبوت دا 7واں سال اے بائی کاٹ شروع ہو گیا، تے شیب ابی طالب دے اندر اے سارے معذور ہو گئے، کلمہ پڑھن والے تے نام پڑھن والے، بنو مطلب تے بنو ہاشم دے سارے افراد قید ہو گئے۔ کدی کدی چھپ چھپا کے نکل دے تے کوئی چیز مل جاندی تے کھا لیندے، جڑا جمع شدہ راشن سارا ختم ہو گیا، تے بھوک دی وجہ تو بچے رون تے عورتاں رون دیاں آوازاں باہر تک آن، باہر نکل دینے خرید و فروخت واسطے، کوئی چیز لین واسطے، کوئی بندہ انہاں نوں کوئی چیز دین واسطے تیار نہیں، تے باہروں تجارتی قافلے مکے دے اندر آندے، انہاں نوں پتہ لگدا تجارتی قافلہ آیا ہے، کچھ خرید لئیے۔ اے مکے دے چودھری تے سردار انہیں ریٹ ودا دیندے کہ شیب ابی طالب والے بنو ہاشم تے بنو مطلب انہوں خرید نہ سکدے، صرف اینی کوئی اجازت سی کہ حرمت والے مہینیاں دے اندر اے باہر نکل آندے، جدوں لوگ حج کرن واسطے آندے انہاں نال ملدے ملاندے تے دعوت پیش کردے، پیغام پیش کردے، اینی کوئی اجازت ہے، تے باقی مہینیاں دے اندر بالکل پابندی ہے، باہر نکلدے نے ملدا کچھ نہیں، کوئی اوتھے پہنچان دی کوشش کردا ہے، جان دیندا کوئی نہیں۔ حضرت ام المومنین سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا پتیجا حکیم بن حزام کدی کدی ماں جی خدیجہ واسطے کوئی نہ کوئی چیز، آٹا چاول گندم روٹیاں کوئی نہ کوئی چیز کھان واسطے بھیج دیندا۔ ایک دن ابو جہل نے ویکھیا، کہن لگا میں تینوں نہیں جان دیاں گا۔ ابو البختری نے ویکھیا، کہن لگا ابو جہل اج تک کدی کسے نے کسے دا کھانا پینا بھی بند کیتا ہے، تہاڈا تے عجیب قسم دا معاملہ ہے، اے ایسی سازش تے ایسی تدبیر، اے ہو جی تدبیر پہلو چل نہیں سکی، اے ہو جی تدبیر ہے جنہیں مسلمانوں نو پریشان کر دیتا ہے۔ سردار ابو طالب بھی نال قید، دیگر سارے قبیلے والے خاندان والے۔ ایک دن حکیم بن حزام نے اپنی پھپھو سیدہ خدیجہ واسطے کھانا بھیجیا، ماں جی خدیجہ نے کھانا ویکھیا تے کھانا تھوڑا ہے تے سنبھال کے رکھ دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام کر رہے نے، سو رہے نے، آپ جدوں بیدار ہوئے ماں جی خدیجہ نے کہ کھانا رکھیا، محبوب جی کھانا کھا لو۔ نبی پاک نے پوچھیا خدیجہ کیا تو کھانا کھا لے آئے؟ کہنے لگیاں محبوب جی کھانا تھوڑا سی، میں تواڈے واسطے سنبھال کے رکھے آئے، آپ بھی کھا لو، اپنیاں بیٹیاں نو کھلا لو، میں انجی گزارا کر لانگی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چوں آنسو گرن لگ پے۔ نبی پاک نے فرمایا خدیجہ تو او عورتیں کہ مکے دے اندر تیرے تو بڑھ کے مالدار کوئی نہیں سی، تے مکے والے تیرا مال تجارت تے لے کے جاندے سن تے تیری ملازمت کردے سن، میرے کو لائیں تے کھانے دے لکمیاں تو
تو بھی ترس رہی ہیں. ماں جی خدیجہ فرماندیاں نے محبوب جی پریشان نہ ہو, مینوں اللہ دا نبی مل گیا ہے, میں سمجھنی ہاں ساری کائنات مل گئی ہے. تے اللہ پاک نے جبریل نو بھیج کے خوشخبری سنوائی ہے کہ سونیا حضرت خدیجہ نو پیغام دے دیو, اللہ نے تیرے واسطے جنت دے اندر موتیاں دا محل تعمیر کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال رہن والے اس قدر مجبور ہو گئے کہ درختاں دے پتے کھا کے گزارا کرتے نے, کھجوراں دیاں گٹلیاں چوس چوس کے گزارا کرتے نے, پھر چمڑے نو پانی دے اندر رات نو بھگو دیندے نے, صبح اڑتے نے تے چمڑا پانی نال پھل جاندا ہے, نرم ہو جاندا ہے, اونوں منہ وچ لے کے چوس چوس کے گزارا کردے نے. اسی طرح شیب ابی طالب دے اندر ایام گزرتے گئے, 3 سال گزر گئے, نبوت دا 10واں سال تے محرم دا مہینہ آ گیا. مکے دا ایک چودھری ہے ہشام بن عمر, انہیں ویکھیا ایک کہو جیا ظلم ہے تے کہو جے انسان جو برداشت کر رہے ہیں. اے اٹھیا تے زہیر بن ابو امیہ کو لگیا. زہیر بن ابو امیہ نبی پاک دی پھپھو دا بیٹا ہے. کہنے لگا زہیر کہو جی گل ہے, اسی کھانے پینے تے ساڈے رشتے دار ترس دینے تے بچیاں دیاں چیخاں تے رون دیاں آوازاں رات نو سنائی دیندیاں نے. زہیر کہنے لگا کی ہو سکتا ہے, میں کلا کی کر سکنا, سارے مکے والے ایک پاسے نے. ہشام بن عمر کہنے لگا تو کلا نہیں میں بھی تیرے نال ہاں. کہنے لگا 2 ہو گئے, تیسرا ہور لب لو. ہشام بن عمر باہر نکلیا تے مطعم بن عدی نو ملدا ہے. کہنے لگا مطعم اے او مطعم ہے جنہیں نبی پاک نو ایک وقت دے اندر پناہ بھی دتی سی. گل لمبی ہے. کہنے لگا مطعم کہو جی گل ہے, اسی کھائیے پیے تے ساڈے رشتے دار تے قبیلے برادری قوم والے مکے والے پانی دے کوٹنوں تے روٹی دے لقمے نو ترسن. کہنے لگا میں کلا کی کر سکنا. کہنے لگا تو کلا نہیں میں بھی تیرے نال ہاں, زہیر بھی تیرے نال ہے. کہنے لگا چل کوئی اور بندہ لبو. وہ تو نکلیا تے ابو البختری دے پاس گیا, کیونکہ ابو البختری بھی نرم دل بندہ سی جو کہ راشن جاندیاں روک دیندا سی لوگاں نو کہ جان دیو, راشن پہنچان دے اندر بھی تعاون کر دیندا سی. ابو البختری کہنے لگا میں کلا کی کر سکنا. انہیں آکھیا کلا نہیں میں بھی تیرے نال. انہیں کہا ہور, نے کہا زہیر بھی نال, ہور کون مطعم بن عدی بھی نال. کہنے لگا چلو ایک ہور بندہ لبو, 4-5 بندے تے ہو جائیے. ایک ہور بندہ زما بن اسود اس چودھری نال رابطہ کیتا, اے بھی من گیا. کہنے لگا اسی تے پہلو اس ظلم دے معاہدے تے راضی نہیں سا. اے 5 چودھری تے سردار رات نو بیٹھ کے مشورہ کیتا, آپس دے اندر صلاح کر لئی کہ صبح انج کرنا ہے. مکے والیاں نے مجلساں لگائیاں تے سارے آ کے اپنی اپنی مجلساں اندر بیٹھ گئے. زہیر بن ابو امیہ آیا, بیت اللہ دا طواف کرن لگ پیا. بیت اللہ دا طواف کر کے تے کھڑا ہو گیا. کہنے لگا مکے والیو آج جڑا ظلم دا معاہدہ کیتا جے میں دے خلاف ہاں, اے بائیکاٹ ختم کرو. اج تک کدی زمین تے ایہو جہا ظلم بھی ہویا ہے کہ کسی دا کھانا پینا بند کر دیتا جائے. رات نو بچیاں دیاں چیخاں سانو سون نہیں دیندیاں, ساڈے کلیجے پھٹدے نے. کیہو جہا ظلم شروع کیتا جے. ابو جہل کہنے لگا اپنی بات نو ایتھے ہی روک, تو جو کہہ رہے ہیں غلط ہے, یہ بائیکاٹ جاری رہے گا. ہشام بن عمر اٹھیا, کہنے لگا ابو جہل تیری گل اس تو بھی غلط ہے, بالکل معاہدہ ختم ہونا چاہیے. ابو البختری اٹھیا, میں بھی تواڈے نال ہاں, معاہدہ ختم ہونا چاہیے. ادھر مطعم بن عدی اٹھیا, میں بھی تواڈے نال ہاں, معاہدہ ختم ہونا چاہیے. زما بن اسود اٹھیا, میں بھی تواڈے نال ہاں. کیوں بھی اج مجمع وچ ایک ادھروں اٹھ پوے, ایک ادھروں اٹھ پوے, ایک باہروں اٹھ پوے, 5-6 بندے اٹھ پے تے انج لگدا جویں سارے ہی نال نے. ایک پلاننگ سی, انہاں دا مشورہ سی, ایک ادھروں اٹھ پیا, ایک ادھروں اٹھ پیا, ایک ادھروں اٹھ پیا, میں بھی نال ہاں, میں بھی نال ہاں. ابو جہل کہنے لگا لگتا ہے تہاڈی سازش ہے.
ਇਹ ਤਿਆਰ ਪਹਿਲੋਂ ਦੀ ਕੀਤੀ ਜੇ ਤੇ ਹੁਣ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਜੇ। ਇਹ ਵੀ ਚੌਧਰੀ ਸੀ, ਅਬੁਲ ਹਕਮ ਸੀ। ਬਹਰਹਾਲ ਸਾਰੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਨਾਲ ਹੋਰ ਵੀ ਲੋਕ ਮਿਲ ਗਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਸੀਂ ਨਾਰਾ ਮੁਆਹਦਾ ਖਤਮ ਕਰੋ, ਇਹ ਤੇ ਸ਼ੋਰ ਪੈ ਰਿਹਾ ਹੈ। ਉਧਰੋਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਚੱਚਾ ਸਰਦਾਰ ਅਬੂ ਤਾਲਬ ਆ गए, बैतुल्लाह ਦੇ ਸੇਂਝ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਹਾਂਜੀ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਕਿੱਧਰ ਆਏ ਹੋ? ਸਰਦਾਰ ਅਬੂ ਤਾਲਬ ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਮੁਆਹਦਾ ਕੀਤਾ ਸਾਡੇ ਖਿਲਾਫ ਬਾਈਕਾਟ ਦਾ ਔਰ ਉਹ ਸਹੀਫਾ ਲਿਖ ਕੇ बैतुल्लाह ਦੇ ਅੰਦਰ ਲਟਕਾਇਆ ਹੈ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਭਤੀਜੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ सल्लल्लाहु अलैहि वसल्लम कि आसमान तो अल्लाह ने पैगाम भेजा है, जिब्रील वही लैके आया है कि वो जरा सहीफा मुशरिकीन ने लिखा है वो दीमक स्योंक वो सारा सहीफा खा गई है, ख़त्म कर गई है। सहीफे दे उत्ते सिर्फ अल्लाह का नाम बाकी है, बाकी तुहाडा मुआहदा सारा ख़त्म हो गया है। तुसी शोर कर रहे हो कि सहीफे नूं चाक कीता जाए, फाड़िया जाए, मुआहदा खत्म किया जाए, उस सहीफे नूं तो दीमक खा गई है। कहने लगे अबू तालब किहो जिहियां गल्लां पिया करना है? सरदार अबू तालब कहने लगा चल फिर इसे गल ते फैसला कर लो, बैतुल्लाह दा दरवाजा खोल के वेखो, जे सहीफा सलामत होया ते मैं अपने भतीजे ते तुहाडे राह विचों हट जावांगा, फिर मेरी हमायत खत्म, फिर जो चाहो ਉਹਦੇ ਨਾਲ सलूक करो, मेरी हमायत खत्म है। ते जे सहीफा दीमक खा गई होएगी ते फिर दसो ਤੁਹਾਡੀ की सजा है? ਕਹਿ लगे चलो हुणे वेख लेने आ। बैतुल्लाह दा दरवाजा खोल के वेखिया ते दीमक सारा सहीफा ही खा गई है। सिर्फ उत्ते बिस्म का अल्लाहुम्मा अल्लाह दा नाम सहीफे अंदर बाकी है, बाकी दीमक खा गई। मुशरिकीन वेख के हैरान रह गए। नबी पाक दी नबुव्वत दी सदाकत दी एक और दलील सामने आ गई। अल्लाह ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पैगाम नू और कुव्वत और कामयाबी अता की थी। सहीफा खत्म हो गया है, मुआहदा टूट गया है। शेबे अबी तालब दे विचों मुसलमान बाहर निकल आए, आजाद हो गए कबीले, दावत और फैली। नबी पाक दी नबुव्वत दी इस सदाकत दी दलील वेख के और लोगों ने कलमा पढ़िया और कुव्वत बन गई। अल्लाह ने कामयाबी और गलबा अता किया। इस तो बाद दे नबुव्वत दा 10वां साल है और शेबे अबी तालब दी आज़ादी तो बाद इस तो बाद दे मामलात इंशाअल्लाह अगले जुमे फिर बात इत्थों शुरू करांगे। जुमे दा वक्त खत्म हो गया है। अल्लाह पाक बयान करना कबूल फरमाए, तुहाडा आउणा सुनना कबूल फरमाए। अल्लाह पाक जिवें मुहब्बत प्यार करदे हो, अल्लाह इसे तरह मुहब्बत प्यार नाल, सलूक नाल, इत्तेफाक नाल, इत्तेहाद नाल सानू जन्नतुल फिरदौस अंदर भी इकट्ठियां फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ना ओ रब ना रब दा हिस्सा है, ओ कुरान मुका दिता किस्सा है। ना ओ रब ना रब दा हिस्सा है, लम यलिद वलम यूलद, कुरान मुका दिता किस्सा है। ना ओ रब ना रब दा हिस्सा है, भावें नूरी नहीं पर नूरियां ते सरदारियां साडे पीर दियां। आ ऐले हदीसां तो सुन सजना, जे गल्लां सुननियां मदनी पीर दियां। ओ जिदी उम्र दी कसम खुदा खावे, जिदियां उंगलियां चन्न नू चीर दियां। ओ मेरा मुर्शद खलकत सारी दा, सब खाकी नूरी नारी दा। मेरा मुर्शद खलकत सारी दा, सब खाकी नूरी नारी दा। मेरा मुर्शद खलकत सारी दा, सब खाकी नूरी नारी दा। ओनू खैरुल बशर पुकारी दा, वावा सिफतां बदरे मुनीर दियां। आ अहले हदीसां तो सुन सजना, जे गल्लां सुननियां मदनी पीर दियां।